خالق کائنات مال کے ارض و سما واسطے بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات پیارے ساتھیو، رب العالمین نے انسان کو بنایا، پیدا فرمایا، اور رب العالمین نے اپنے بندے نو دو چیزاں عطا فرمائیاں نے۔ کئی ایسے افراد نظر آؤں گے شکل و صورت انہاں دی بڑی پیاری نظر آ رہی ہے، شکل دے بڑے پیارے نے، شکل دے بڑے ہی نرالے اور خوبصورت نے، لیکن کردار دے اچھے نہیں۔ کردار اگر دیکھے آ جائے، لوگ گلاں کردے نے کہ کیڑے بندیاں نال ساڈا آمنا سامنا ہو گیا ہے، اور کئی ایسے رب دے پیارے نے اگرچہ شکلو ایڈے سونے نظر نہیں آندے، حالانکہ رب نے انسانوں بنایا ہی بڑا سونا ہے۔ لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي أَحْسَنِ تَقْوِيمٍ، انسان اور رب نے بڑے آسن انداز دے نال بڑا خوبصورت بنایا ہے، بڑا پیارا بنایا ہے۔ لوگاں دیاں نظراں دے اندر ایڈے خوبصورت نظر نہیں آ رہے، رنگ دے بڑے کالے نے، لیکن اگر دیکھے آ جائے کردار دے بڑے اعلیٰ نے، کردار دے بڑے نرالے نے، کردار اور خلاق دے بڑے اچھے نظر آ رہے نے۔ ایک بات نوٹ فرما لو ابتدا دے اندر، جدو بندہ دنیا تو چلا جاندہ ہے نا، حسن دا سونا جیڑا بڑی پیاری شکل و صورت والا ہے، لیکن کردار دا چنگا نہیں، گل گل نال گالی نکال دے، گل گل نال تبرہ بازی کر دے، تانو تشنی کر دے، لوگ آندے نے چلو چنگا ہو گیا، مگرو لے گیا ہے، یہ تے کسے نو ٹکانی نہیں سے دیندا۔ لیکن جیڑے کردار دے آلہ ہویا کردے نے، آلہ اخلاق والے ہویا کردے نے، جدو دنیا تو ٹر جاندے نے، لوگ تبصرے کردے نے، یار بڑا پیارا بندہ سی، بڑا آلہ کردار والا، اچھے اخلاق والا، بڑا چنگا بندہ سی۔ ایک بات سماعت فرما لو، دنیا تو بندہ ٹور بھی جائے نا، چلا بھی جائے، لیکن تیرا اخلاق، تیری سیرت جیڑی ہے، او تیرا کردار بن کے قیامت دیاں دیواراں تک زندہ رہندا ہے۔ ایک بندہ گزرے ہے، رنگ دا بڑا چٹا ہے، بڑا سونا ہے، بڑا خوبصورت ہے، لیکن لوگاں نے او دا نام ابو لہب رکھ دیتا ہے، اگ دا شولہ، جی میں شولہ پخدا ہے نا، ایویں دا چہرہ پخیا کردا سی۔ اس سون نو کی کرنا جیڑا جہنم دا بالن بند ہے۔ ایک آدمی گزرے ہے،
رنگ دا تے بڑا کالا ہے، موٹے موٹے ہونٹا مال ہے، لیکن کردار دا بڑا پیارا تے کردار دا بڑا ال ہے۔ کردار اتنا پیارا ہویا ہے، چل دا زمین تے وے پیارے بلال دے چلن دیاں آوازاں رب دے جنت وچ جا رہیاں نے۔ سبحان اللہ سبحان اللہ۔ کردار ہوئے نا بندے دا، اخلاق چنگا ہوئے، رنگ دا سونا نامی ہوئے، او چل دا زمین تے وے چلن دیاں آوازاں رب دے جنت وچ جا رہیاں نے۔ سبحان اللہ سبحان اللہ۔ آؤ نظرہ اللہ ذوالجلال دا قرآن سماعت فرما لو۔ پیغام خدا بندے اللہ دا قرآن ہے، اللہ والیاں دا تذکرہ، اللہ والیاں دیاں نشانیاں۔ اللہ ذوالجلال فرما رہے نے وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا۔ والذین یبیتون لربهم سجدا وقیاما۔ والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما۔ اللہ اپنے پیاریاں دا تذکرہ اپنے قرآن دے اندر بیان فرما رہے نے۔ کیڑے رب والے نے، کیڑے اللہ والے نے؟ اللہ ذوالجلال فرما رہے نے جیڑے میرے بندے نے نا، ہے تے میرے ہی نے، جدو زمین تے چل دے نے۔ یمشون علی الارض ہونا، جدو زمین تے چل دے نے آکڑ کے نہیں چلیا کر دے، تکبر دے نال نہیں چلیا کر دے، فخر دے نال نہیں چلیا کر دے، اپنیاں گردنا اکڑا کہ نہیں جے چلیا کر دے۔ اوے آؤ نا لاہوریو، میں تے اس طرح بھی کہاں گا رب والے جدو زمین تے اپنا قدم رکھ دے ہونگے، ان اللہ والیاں دے قدم رکھن دے نال زمین بھی سبحان اللہ پڑھ دی ہوئے گے، زمین بھی الحمدللہ دے ترانے گاندے ہوئے گے۔ یمشون علی الارض ہونا، زمین تے چل دینے تے نیمیاں پا کے چلیا کر دینے۔ اگے نا دی نشانی اللہ ذوالجلال فرما رہے نے وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا۔ اللہ والے دی ملاقات جدو جاہلہ نال ہو جاندی ہے، اے جاہل بندہ تبرہ بازی کردائے، جاہل بندہ او پاہمیں سکا پر آکے اونا ہووے، او پاہمیں رشتہ دار کے اونا ہووے، او پاہمیں مسجد دا نمازی کے اونا ہووے، او پاہمیں محلے دار کے اونا ہووے، جاہل بندہ اگو گالیاں نکال دائے، جاہل بندہ تانو تشنی کر دائے، جاہل بندہ مندہ بول دا نظر آن دائے، تے جیڑا رب والا ہے نا
او اے نہیں کردا کہ تو ایک سنائیے میں ایک دیاں دو سناواں گا اللہ والا اٹ دا جواب پتھر نل نہیں جے دیا کر دے اللہ والے ایک دیاں دو تے دو دیاں چار نہیں جے سنایا کر دے اللہ والے دا کردار پتہ کی ہویا کر دے اللہ فرما رہے نے وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا اے جیڑا اگلا بندہ جاہل بندہ ہے پاویں پرائے بڑا یا چھوٹا ہے پاویں محلے دار ہے پاویں رشتے دار ہے او مندہ بول دے اللہ والا سلام کر کے گزر جاندہ ہے اللہ والا او دے انداز دا جواب او دے انداز اندر نہیں دیندہ ہے گالی دا جواب گالی نل نہیں جے دیا کردہ ہے تبرہ بازی دا جواب او دے انداز اندر نہیں دیندہ ہے او گالیاں کڑ دیتے اللہ والا سلام کر کے گزر جاندہ ہے اللہ والا دعاواں دیندہ نظر آ رہے آئے رب والا کہہ رہے ہو سجنہ اے تھے تیریاں واریاں نے جنت ویچ میریاں واریاں نے اے تھے تو آکڑ کے چلن دے آئے جنت ویچ میں ٹیل دا نظر آوانگا ہے اوہ کیسے رب والے جے کیسے اللہ والے دا کردارے وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا یہ تے قرآن نہ قرآن آمینہ دلال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا خیر الورا صدر العلا شمس الزہا مصدر مہر و وفا سرچشم صبر و رضا والی بطہا صاحب کعبہ قوسین او ادنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے زبان نبوت تو نکلے ہوئے پھولتے موتیانوں میں اپنی چولیاں دے زینت بنا کے لے جایا جے پیارے پیغمبر علیہ السلام فرما رہے نے اور خود حضرت امی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ روایت کر دیا نے جگان دے پیر علیہ السلام فرما رہے نے ایک عابد بندہ ہے ایک جناب ساری رات عبادت کرنے والا بندہ ہے ساری رات نمازاں پڑھنے والا بندہ ہے ساری رات قرآن دیاں تلاوت کرنے والا ہے رب دے سامنے سجدہ کرنے والا ہے رب دے سامنے قیام کرنے والا ہے ساری رات رب دیاں عبادت کرنے والا ایک پاسے دوجا بندہ نرم طبیعت والا ہے اگلے بندے نو بولاندہ تے پیار نل بولاندہ ہے جی جی کر کے بولاندہ نظر آ رہے آئے محبتاں وانڈدہ نظر آ رہے آئے آمینہ دلال علیہ السلام اپنی زبان پاک تو فرما رہے نے جنہ ثواب اللہ ساری رات عبادت کرنے والے نو رب دین دینے اے نرم بول بولن والا پیار دے زبان بولن والا نرم گفتگو کرن والا حالا انہیں نماز عشاء پڑھیے تے سونگے آئے ادھر نماز فجر با جماعت اٹھ کے ادا کر لیندہ آئے تے لوکاں نال پیار بڑا کردہ جی جی کر کے بولاندہ ناراضگی نہیں اختیار کردہ آقا علیہ السلام فرمان دینے جنہ ثواب اللہ ساری رات عبادت کرنے والے نو دین دینے نرم طبیعت والے نو میں اللہ اینا اجر تے ثواب اپنی رحمت نال عطا فرما دین دینے
ویکھ لو نرم بولی بولن والے نو اللہ کتنا فائدہ دے رہے نے، کتنا پیار کر رہے نے، کتنیاں محبتاں دا اظہار فرما رہے نے۔ پیارے پیغمبر علیہ السلام فرما رہے نے ساری رات عبادت کرنے والے دے برابر اللہ ذوالجلال سے نرم طبیعت والے نو اجر تے ثواب عطا فرما دیندے نے۔ پہلا قرآن سنے آجے پھر حدیث مصطفیٰ آؤ پھر تو انو قرآن وال لے جاما۔ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات اللہ ذوالجلال اپنا قرآن نازل فرما رہے نے۔ اللہ ذوالجلال فرما رہے نے الذین ينفقون فی السراء والضراء والکاظمین الغیظ والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین۔ اللہ ذوالجلال اپنے پیارے بندیاں دا تذکرہ فرما رہے نے، اپنی رحمت دا ویکھ لو رب العالمین اظہار فرما رہے نے۔ اور جیڑے رب والے نے والکاظمین الغیظ اپنے غصیاں تے کنٹرول کر جایا کر دینے، اپنے غصیاں تے قابو پا جایا کر دینے۔ والکاظمین الغیظ والعافین عن الناس۔ اللہ کہہ رہے نے جڑے میرے پیارے نے پہلے گالے وے غصے تے قابو پا جاندے نے، اونا دا اندازے وے کہ لوکاں نو معاف بھی کر دیا کر دینے۔ والکاظمین الغیظ والعافین عن الناس، او لوکاں نو معافیاں دے دیا کر دینے۔ او دل دے اندر گنڈا نہیں بن کے رکھ دیندے کہ میں تیرے نال مرن جیونی مکا دیتا ہے، میں مر گیا تے تو میرا منہ نہیں آ کے ویکھ سکدا، تو پہلا مر گیا میں تیرے دروازے نہیں آواں گا۔ سکے پرا معاذ اللہ سالاں دے سال ہو گئے نے، دلاں دے اندر گنڈا بن کے رکھیاں نے، اور جناب رشتہ داریاں توڑ دے نظر آ رہے نے۔ ایک مسجد دے نمازے پیران نال پیر ملا کے نماز ادا کرنے والے دل جدا جدا نظر آ رہے نے، دلاں دے اندر اساں گنڈا بن کے رکھ لیاں نے۔ اے جناب جے کدے امام غیر حاضر کسے ویلے ہو جائے، جے کو حاجی ہوری اگے کھلو جاندے نے تے بابا جی آندے نے میں اس اے دے پیچھے نہیں پڑھنے، او اگے کھلو جائے ہوندہ میں تیرے پیچھے نہیں پڑھنے۔ اے ساڈا حال خیر نال بن گیا ہے، اے ساڈا انداز دلاں دے اندر عداوتاں تے قدورتاں کٹ کٹ کے اساں پار لیاں نے۔ اللہ ذوالجلال دا قرآن جیڑے رب والے نے، اللہ فرماندے نے والکاظمین الغیظ، اللہ والے غصیاں تے کنٹرول کر جاندے نے۔ والعافین عن الناس، اللہ والے لوکاں نو دلوں معاف کر دیا کر دینے۔ واللہ یحب المحسنین، احسان کرنے والے انو اللہ پسند فرمایا کر دینے۔ جیڑے بندے احسان فرما دیا کر دینے اللہ نو بڑے پیارے لگیا کر دینے۔ سبحان اللہ سبحان اللہ۔ رب دا واسطہ دے کے کہنا چاہنا میں اپنے کردار ایسے بنا لئیے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم
انجنا مسجد نبوی دے اندر تشریف فرمانے اندر لباس تھوڑی جی زیادہ کرے جا صحابہ ارد گرد تشریف فرمانے بیٹھے نے پیارے پیغمبر علیہ السلام اپنے پروانے آنل گلوں باتاں کر رہے نے پیار محبت دا اظہار ہو رہے آئے ایک نا پینڈو جیا بندہ بدو جیا بندہ مسجد نبوی دے اندر آیا ہے تے ہے اسلام دا مخالف ہے انہیں دل دے اندر سوچے ارادہ لے کے آیا میں انہاں دے درمیان اختلاف ڈالنا چاہنا میں انہیں سوچے میں انہاں دی عبادت کا مسجد دے اندر پیشاب کرنا میں اے میرے کو لاؤن گے منو اٹھان گے دو چار لگان گے اختلاف بڑھ جائے گا میرے جڑے قریبی نے وہ بھی آن گے انہاں نال جناب جھگڑا ہو جائے گا دنگا فساد شروع ہو جائے گا اے ارادہ یہ لے کے آیا نیت یہ لے کے آیا پیارے پیغمبر علیہ السلام دیکھ رہے نے مسجد دے اندر آیا تے پیشاب کرن لگ پہ صحابہ دوڑن لگے نے اینو اٹھایا جائے آقا علیہ السلام دا کردار ویکھے آجے پیارے پیغمبر علیہ السلام دا خلاق ویکھے آجے آقا علیہ السلام اپنے پروانے آنو کہن لگے اوے میرے او پروانے او ٹھہر جاؤ آقا جی پیشاب کرن لگ پہ ہے اینو اٹھانا چاہیے دے آقا علیہ السلام فرماندے نے انہیں اجے پیشاب کرنا شروع کیتا ہے اگر اینو انجی اٹھا دیتا تے کہتے بیمار نہ ہو جائے کوئی انفیکشن ہی نہ پیدا ہو جائے اینو تسلی نال ذرا پیشاب کر لیں دے ہو ساڑھے ورگا ہوندہ نا مسلمان خیر نال ساڑھے ورگا او جناب کدی خالی ہاتھ نہ جاندہ آقا علیہ السلام فرماندے نے ٹھہر جاؤ یہ تسلی دے نال پیشاب کردہ جان لگا نا پیارے پیغمبر علیہ السلام نے اپنے قریب بلا لے آئے اوہ جان والے آج جاندے ہیں ساڑیاں گلامی سوندہ جائے آقا علیہ السلام نے پیار نال کول بٹھا لے آئے تے محبت دے نال نرم لہجے دے نال سختی نہیں کی تھی نرم لہجے دے نال آقا علیہ السلام فرماندے نے اوہ اللہ والے آئے اے مسجد رب دی عبادت لئی بنائیے پیشاب واسطے نہیں بنائیے اے تھے اللہ دے عبادت کرنی چاہی دیئے اگو تو اے عمل نہ کریے تے جا اپنے کار چلا جائے کہنے لگا سونیا جان جو گا چھڑے آئی نہیں جے میں تے تو آڈے اندازنوں میں کے آئے میں تے تو آڈے اخلاق نو تک لے آئے ارادہ تے میں خطرناک لے کے آیا سائے پر میں تو آڈا کردار ویکھے آئے تو آڈا اخلاق ویکھے آئے انج پہ لگ دے جمیں واقعی رب دے سچے نبیو اور ایک ویلا پھر وہ بھی آیا ہے ایک کلمہ پڑھ دے اشہد اللہ الہ پڑھ لو لا الہ اچھی پڑھ لو لا الہ اللہ کلمہ پڑھے تے آمینہ دلال دا کردار تے اخلاق ویک کے کلمہ پڑھ لیندہ ہے اپنے علاقے دے اندر قبیلے دے اندر گیان ہے اپنے قبیلے والے انو جا کے پیارے پیغمبر علیہ السلام دے اس کردار دے بارے اخلاق دے بارے اس رویے دے بارے اپنے پینڈ والے انو بتلا دیندہ ہے میرے نال تے انج دا ماجرہ بنے ہیں اینا پینڈ والے آنے علاقے والے آنے جدو پیارے پیغمبر علیہ السلام دا اے اخلاق تکے آئے اے کردار تکے آئے تے سارے دے سارے علاقے والے پڑھ دینے اشہد اللہ الہ الا اللہ کلمہ پڑھے تے آمینہ دلال دے
دے پروانے بن جاندے نے۔ او یار میرے تیرے کردار نو ویکھ کے ساڈے اپنے ساڈے تو دور جاندے نظر آ رہے نے۔ میرے تواڈے اخلاق نو ویکھ کے میرے تواڈے انداز نو ویکھ کے ساڈے ماں جمے ویر ساڈے لاگے بہنا گوارا نہیں کر دے۔ ساڈے کردار نو ویکھ کے ساڈے اپنے پیارے ساڈے لاگے بہ کے دل دے دکھڑے پھولنا گوارا تے نہیں نہ کریا کر دے۔ پر واہ محبوب سونے میں تواڈے کردار تو صدقے جاواں لاکھ وار اپنی جند قربان کردا جاواں۔ کیسا اخلاق دکھلا رہے نے، کیسا کردار آمینہ دے لال علیہ السلام نے پایا ہے، انداز کیسا پیارا تے نرالا ہے۔ او کفر کی ظلمت جس نے مٹائی، کفر کے ظلمت جس نے مٹائی، دین کی دولت جس نے لٹائی، کفر کی ظلمت جس نے مٹائی، دین کی دولت جس نے لٹائی، لہرایا توحید کا پرچم، لہرایا توحید کا پرچم، صلی اللہ پڑھ لو صلی اللہ علیہ وسلم، گوند پیدا ہو جائے، صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم۔ اور انداز کتنا پیارا ہے، وہم کی ہر زنجیر کو توڑا، وہم کی ہر زنجیر کو توڑا، رشتہ ایک اللہ سے جوڑا، شرک کی محفل کر دی برہم، شرک کی محفل کر دی برہم، صلی اللہ علیہ وسلم۔ اور گل بڑی پیاری نوٹ کر کے لے جائے آجے، راہ میں جس نے کانٹے بچھائے، آقا علیہ السلام دے رستے دے اندر راہ میں جس نے کانٹے بچھائے، اور راہ میں جس نے کانٹے بچھائے، گالیاں دی پتھر برسائے، اور راہ میں جس نے کانٹے بچھائے، گالیاں دی پتھر برسائے، اس پہ چھڑکی پیار کی شبنم، اس پہ چھڑکی پیار کی شبنم، اس پہ چھڑکی پیار کی شبنم، صلی اللہ علیہ وسلم۔ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دا کیسا پیارا اخلاق ہے، آمینہ دے لال علیہ السلام دا کتنا پیارا کردار ہے۔ میرے آقا علیہ السلام کنج لوکاں نال پیار کر دے نظر آ رہے نے، جگاں دے پیر علیہ السلام کنج لوگاں نال محبتاں کر دے نظر آ رہے نے۔ اوے اپنے تے اپنے نے آقا علیہ السلام غیرانوں میں سینے لاندے نظر آ رہے نے۔ پیارے پیغمبر علیہ السلام جیڑے دشمن نے اونا لئی بھی آقا دعاواں کر دے نظر آ رہے نے۔ لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ۔ آمین۔
آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام آئے نے لوکاں نال پیار کرن واسطے آئے نے لوکاں واسطے حریص بن کے آئے نے لوکاں نال محبت کرن واسطے آئے نے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام آئے نے لوکاں نال محبت کرن واسطے آئے نے آ ویکھ لو او دی ایک اکلڑی جان سی او دی ایک اکلڑی جان سی او دا دشمن سارا جہان سی سچے گل تے میٹھی زبان سی تائیوں سارے جہانوں تے چھا گیا آقا علیہ السلام نے اگر زمانے نو فتح کیتا ہے نا تلوار نال نہیں اپنی زبان نال فتح کیتا ہے اپنے کردار نال زبان نال آقا علیہ السلام نے زمانے نو فتح کیتا ہے ساڑھے ہٹھاں تے بھی کانٹے لگے نے ساڑھیاں زباناں تے بھی کانٹے لگے نظر آ رہے نے ہاتھ نال بھی ظلم کر رہے ہیں زباناں نال بھی زیادتیاں ہو رہی نے گالیاں دتیاں جا رہی نے مندے بول بولے جا رہے نے جیڑے رب والے نے نا اللہ ذوالجلال فرما رہے نے وَالْقَاظِمِينَ الْغَيْظَ وَالْعَافِينَ عَنِ النَّاسِ اللہ والے معاف کر دیندے نے درگزر کر جاندے نے حضرت علی بن حسین کہہ دیو رحمت اللہ علیہ جناب علی المرتضیٰ دے پوتے نے تے جناب حسین دے بیٹے نے جنہاں نو امام زین العابدین نال بھی یاد کیتا جاندا ہے بیمار کربلا دے نام نال بھی یاد کیتا جاندا ہے انہاں دی ایک لونڈی ہے لونڈی انہاں دا کردار ویکھیا جے تے اپنے انداز بھی اسی تکیے لونڈی نہ برتن لے کے پانی بھرے ہے تے علی بن حسین نو وضو کروان لگی ہے وضو کروان دیا کو برتن ہاتھ تو تھلے ڈگ پہ ہے پانی روڑ گیا کپڑے چھٹاں پہ گئی ہیں خراب ہو گئے نے تے جناب علی بن حسین دا چہرہ لونڈی نے ویکھیا غصہ چڑھ گیا تے لونڈی بڑی سیانی ہے سمجھدار لونڈی ہے فوراً قرآن دی آیت پڑھ دیئے آن دیئے وَالْقَاظِمِينَ الْغَيْظَ حضرت جی غصہ نہ کرو اللہ والے غصے تے کنٹرول کر جاندے نے قرآن پڑھیا لونڈی نے اسی تے روزانہ قرآن پڑھنے یا سننے یا پھر بھی عمل نہیں نا جنہاں نے قرآن تے عمل کیتا ہے وَالْقَاظِمِينَ الْغَيْظَ اللہ والے غصے تے قابو پا جاندے نے جناب علی بن حسین کہاں لگے جا لونڈیے میں غصے نو دور کر دینا ماں غصہ ختم کر دیتا ہے تے لونڈی اگلا مقام پڑھ دیئے آن دیئے وَالْعَافِينَ عَنِ النَّاسِ اللہ والے لوکانوں دلوں معاف کر دیا کر دینے دلوں معافیاں دے دیا کر دینے امام زین العابدین آندے نے جاؤ میں تینوں دلوں ہی معاف فرما دیتا ہے لونڈی بڑی سیانی ہے کاری شم صاحب لونڈی بڑی سمجھدار ہے انہیں سمجھے ہونتے معافی مل گئی ہے ہونتے درگزر ہو گیا بعد اندر منو کتے پوچھ نہ لین تو کی کیتا ہے میری شامت نہ آ جائے اے لونڈی اگلا مقام پڑھ دیئے آن دیئے واللہ یحب المحسنین
احسان کرنے والے انو اللہ بڑائی پسند کریا کر دینے اللہ دی قسم لاہوریو جدو امام زین العابدین نے قرآن دا یہ مقام سنے آئے کہنے لگی نے لونی لونڈیے غصہ تے دور دی گالے جے ایک گالے جا پھر آج دے بعد میں تینوں انجی آزاد کر دیتا ہے کیسے رب والے نے کیسے اللہ والے نے اللہ دی قسم لوگوں کی دنیا تو لے جانا ہے پتہ نہیں کدو مر جانا ہے کدو موت دا پیغام آ جانا ہے رب دا واسطہ جے گنڈا کٹ کے بنیاں جے گنڈا نو کھول دے او دلان تے جیڑیاں بنیاں جے آ جیڑی قطع تلکی اسی رکھیے نے سالان دے سال ہو گیا نے ایک دو جنل کلام کوئی نہیں ہے ایک دو جنل گل بات کوئی نہیں ہے اے جناب سکے پرا جیڑے نے ایک دو جنوں ویندے نے تے منہ موڑ لیا کر دینے ایک مسجد نمازی ہے ایک محلے دے رہن والے ایک دو جنل کلام کوئی نہیں گل بات کوئی نہیں ہے ذرا فرمانے مصطفیٰ بھی سماعت فرما لو آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت فرما رہے ہیں لا يدخل الجنت قاطعن لا يدخل الجنت قاطعن قطع تلقی کرنے والا ناراض رہن والا بندہ رب دے جنت وچ داخل نہیں ہو سکدا کتھے نمازاں کلاں گے اسی ذرا غور کرے آجے اپنے کردار نو ویکھی اسی جیڑا بندہ 3 دن تو زیادہ کسے نال ناراض رہندا ہے نا او دیاں نمازاں کوئی قبول نہیں حج عمرے قبول نہیں او دے روزے قبول نہیں او دے قرآن دیاں تلاوتاں قبول نہیں تسی آکھو گے حضرت ایک ہی کہن ڈے جے میری گل نہیں او محبوب پیغمبر علیہ السلام کہہ رہے نے جڑے اپنی مرضی نال بول دے او بولو بول دے آمینہ دلال علیہ السلام دین دے معاملے دے اندر بول دینے تے رب دی وحی نال بولیا کر دینے اور میں نہیں قرآن آندہ ہے اللہ فرمان دینے وَالنَّجْمِ اِذَا ہَوَا وَالنَّجْمِ اِذَا هَوَا مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَا وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَا إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ جدے لبان دے اتے رب بول دائے اچھی کہہ دے ذرا سبحان اللہ جدے لبان دے اتے رب بول دائے او سونا رحمتہ موتی رول دائے او دا بولنا رب دا قرآن آیا او دا بولنا رب دا کلام آیا کائنات دا بن کے امام آیا جدے حسن دی جگ وچ تم پہ گئی او تے نبیان دا سلطان آیا سبحان اللہ او جدے حسن تے رب وی ناز کرے جدے حسن تے رب وی ناز کرے او دے نال کیڑا پرواز کرے طٰہٰ یاسین مزمل دے پا رب کولو لقب تے شان آیا کائنات دا کلا امام آیا سبحان اللہ او میرے پیارے پیغمبر علیہ السلام کہہ رہے نے جیڑا بندہ قطع تلقی کرن والا ہے ناراض رہن والا ہے لا يدخل الجنت قاطع
قطع تلقی کرنے والا بندہ جنت وچ نہیں جا سکے گا۔ جمعہ پڑھن آنے ہاں، نمازاں پڑھن آنے ہاں، مسجد دے اندر آنے ہاں، حاجی ہوری بھی آ گئے نے، چودھری ہوری بھی آ گئے نے، فلانا نمازی بھی آ گیا ہے، دو ناراض نے نا نمازی، دو بھائی، دو محلے دار، دو رشتہ دار، وہ بھی مسجد آ گیا ہے، وہ بھی مسجد آ گیا ہے۔ ارادہ اے وے کہ رب جنت دے دے وے، رب جنت دے اندر داخل فرما دے وے۔ آقا علیہ السلام فرمان دینے سوار تے جمعرات والے دن عمال نامہ فرشتے رب دے کول لے کے جان دینے تے ایک بندے دا عمال نامہ لے کے گیا نے عرشاں والے ربا ہے جیڑا تیرا بندہ ہے اے دے عمال نامے دے اندر نمازاں بڑیاں نے حج عمرے بڑے نے اے دے عمال نامے دے اندر قرآن دیاں تلاوتاں بڑیاں نے اوہ نماز تہجد جیڑیاں نے او بڑیاں پڑیاں نظر آ رہیاں نے نیکیاں بڑیاں اے دے عمال نامے دے اندر نظر آ رہیاں نے پر میرے مالک ایک گل اے تیرا بندہ اپنے پران ناراض ہے اپنے رشتہ دار نال ناراض ہے اپنے نمازی بھائی نال اجے وی ناراض ہے اجے اپنے امام خطیب دے بارے دل دے اندر نے عداوت رکھی نظر آ رہی ہے اللہ اے گل دے عمال نامے دے اندر بھی ہے وے تے گل سنے اجے ذرا آقا علیہ السلام فرماندے نے رب پتہ کی آندے نے انظروا حتی یسترغ اوہ فرشتے ہو اس بندے دا عمال نامہ واپس میرے کولو دنیا تے لے جاؤ تے تینہ دنہ دیے نو مولت دے دے وہ جے تے تینہ دنہ دے اندر اپنے ناراض بھائی نال صلح کر لوے تے اے دا عمال نامہ میرے وال لے کے آ جایا جے تے جے تینہ دنہ دے اندر اپنے ناراض بھائی نال اپنے ناراض ہمسائے نال اپنے ناراض رشتہ دار نال صلح نہ کرے فرشتے ہو پھر اے دا عمال نامہ توانوں میرے وال لے کے آن دی لوڑی کوئی نہیں دسو نمازاں کتھے کلاں جے ناراضگی دی حالت دے اندر موت آ گئی ممبر تے کھڑا ماں رب دے گھر دے اندر جمعے دے دوران کہہ رہے ماں قرآن ہاتھ دے اندر پکڑ کے کہہ رہے ماں اللہ دی قسم ہے تواڈیاں نمازاں دا تواڈے روزیاں دا تواڈے انہاں تہجداں دا حج عمرے دا قرآن دی تلاوت دا رب دے دربار دے اندر ایک رائی دے دانے برابر بھی مول نہیں جے پینا جے تینہ دنہ تو زیادہ ناراض رہ نہ کسے نال کوئی لوڑ نہیں نمازاں پڑھن دی ایویں ٹھنڈے پانی نال ایڈی سردی دے اندر وضو کرنے ہیں جدو اینا دا مولی نہیں پینا جگان دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم ویکھ لو کیسیاں پیاریاں باتاں تو آگاہ فرما رہے نے اپنے دلانو صاف کر لئیے اپنے کردار نو چنگیاں کر لئیے کردار اپنا بنا کے رکھ مثل شجر شجر آندے نے درخت پھل دار درخت نو کردار اپنا بنا کے رکھ مثل شجر جو تجھ کو سنگ مارے اس کو سمر دے پھل دار درخت نو وٹا ماریے نا تے پھل دیندہ ہے پھل دیندہ ہے جیڑا تینو گالی دے وے انہوں دعاواں دے آکار ہے جیڑا تینوں مندہ بولے سینے لایا کارے اے عمل تو کر لے رب تیری دنیا بھی بہتر کر دین گے جنت دا حقدار بنا دین گے سبحان اللہ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دا کردار ویکھ لو آن والے قیدی آئے نے جگان دے پیر رب دے حبیب علیہ السلام دے سامنے کھڑے نے اینا قیدیاں دے اندر ایک نوجوان بچی ہے
انہاں قیدیاں دے اندر نوجوان بیٹی بھی ہے تے سر تے دوپٹہ کوئی نہیں، چادر کوئی نہیں. پیارے پیغمبر علیہ السلام نے ویکھے آئے ہن ہے غیر مسلم نوجوان لڑکی ہے. آقا علیہ السلام دا کردار ویکھ لو، آقا علیہ السلام دا اخلاق ویکھ لو، انداز ویکھ لو. اپنی نبوت والی چادر آمینہ دے لال علیہ السلام اتار کے کندیاں تو غیر مسلم بیٹی دے سر تے دے دین دینے. آج دا نوجوان اپنی مسلمان بہو بیٹی کو لو گزر دیتے آواز کس دا ہویا گزر دائے. آج دا نوجوان دا کردار وے رات دیاں تاریکیاں ویلے مسلمان بیٹی نل گلاں کر دیاں رات گزار دین دائے. رات دے سناٹے دے اندر مسلمان دی عزت بھی اس نوجوان کو لو محفوظ نظر نہیں آ رہی ہے. تے آقا علیہ السلام دا انداز غیر مسلم لڑکی ہے تے اپنی چادر پا کے جدا تذکرہ اللہ قرآن دے اندر فرما رہے نے او چادر اتار کے غیر مسلم بچی دے سر تے دے دین دینے. اس بچی نے آمینہ دے لال دا انداز تکے آئے، اخلاق ویکھے آ، کردار ویکھے آئے. اجے چاند دینی گزرے نے آمینہ دے لال علیہ السلام دا کردار تک دیئے پڑھ دیئے اشہد اللہ الہ الا اللہ کلمہ پڑھ دیئے تے مسلمان ہو جان دیئے. اجے وقت تھوڑا ہی گزرے ہے. آمینہ دے لال علیہ السلام فرمان دینے اے بیٹی صفاہا تیرا باپ بڑا سخی گزرے آئے. اے بیٹیے جے اپنے بابل دے پنڈ جانا چاہنی ہے، اپنے علاقے واپس جانا چاہنی ہے تے تیریاں مرضیاں نے. حاتم تائی دی بیٹی ہے تے عدی دی پہن ہے. کہاں لگی اللہ دے نبی جی میں تو آڈے کردار دے بارے اپنے ویر نو میں دسنا چاہنی ہاں، خبران دینا چاہنی ہے. میرے ویر عدی ایسا نبی کو لو دوڑیا پھرنے جی دے ورگا رب نے جگ دے اندر دوجہ بنایا ہی کوئی نہیں ہے. تے آقا علیہ السلام فرمان دینے بیٹی صفاہا ہے چل تیری مرضی ہے جانا چاہنی ہے تینے نال میں اپنے پروانے آنو پیج رہے آوائے. چند سے آبادی ڈیوٹی لگائی ہے. اے بیٹی صفاہا سواری تے سوار ہو جان دیئے. آمینہ دے لال علیہ السلام دے پروانے نال نال چل دے جا رہے نے. تے علاقے قبیلے دے اندر گئی ہے. پتہ لگا اے دا ویر او دو دا دوڑے آجے تک واپس مڑے آئی کوئی نہیں ہے. انہیں شام دے جنگل دے اندر ڈیرے پائے نے. اے جناب جنگل ور روانہ ہو جان دینے انج دوروں نظر ہماری آئے ادھیاں دے منو انج لگ گئے کہ جویں میری ماں جمی پین صفاہاں آ رہی ہے. سواری قریب آئی ہے، پین نیچے اتر دیئے تے ویر دوڑ کے اپنی ماں جمی پینوں مل دائے. ملاقاتہ ہوندیاں نے، گلاں باتاں ہو رہیاں نے تے پیندی سٹے نہ پہلی گالی پوچھ دینی میری ماں جمی پین صفاہاں اینیاں راتاں تے اینے دینے غیر علاقے ویچ رہ کے آئی ہیں، غیر مرداں دے اندر رہ کے آئی ہیں. اے میری پین صفاہاں دسنا تیریاں عزتاں بھی بچیاں نے کہ نہیں بچیاں، تیری عزت دا بھی کو پاس رہے آئے کہ نہیں ہے، تیری عزت دا کی حال ہے. تے ویکھ لے ذرا غور کرے آجے جدو ماں جمی پین کو لو ویر نے عزت دے بارے پوچھے آئے تے اکھاں پین دیاں میں ڈول گئیاں نے. کہن لگی وے میرے ویرا آج تینوں عزتاں دا خیال آگے آئے. جدو کرو نکلے آسیں اپنے بیوی بچیانوں نال لے آسائیے تے ماں جمی پینوں نال لے جانا یاد ہی نہیں سی رہا.
جے پوچھی لے آئی تے گل سن لے اللہ دی قسم ہے جیڑیاں عزتاں میں نبی دے شہر جا کے پائیاں نے او عزتاں تے میں اپنے بابل دی چار دیواری وچ رہ کے بھی نہیں ہو پائیاں شرم و حیا دی گل کرنے آندی ہے بہن کہہ رہی ہے جیڑی شرم و حیا نبی اور نبی دے پروانے دیاں اکھاں وچ ویکھ کے آئیاں وے میرے ویرا او شرم و حیا مینوں تیریاں اکھاں وچ بھی نظر نہیں ہو آ رہی ہے بہن جواب دے رہی ہے آندی ہے سن میں ویرا آ جیڑے وانگ فقیر آئے گل بڑی پیاری شیخ سلیم صاحب ہے سن میں ویرا آ جیڑے وانگ فقیر آئے تے نال میرے نے آئے تے پیری جوتی کھجیاں والی گل ٹاٹے نانے پائے تے ویکھیا نہیں ہوں اینا میرے تائیں مدینے او نال ٹرے نہیں ایتھوں تک نال میرے چل دے آئے نہیں تے انہاں دے انداز کردار پتہ کی رہنی ویکھیا نہیں انہاں میرے تائیں اوے ویکھیا نہیں انہاں میرے تائیں سن انہاں دا حال تے ویکھن والا اکو پیر انہاں دا وے ویرا ایک گل ہور بھی آ ویکھن والا اکو پیر انہاں دا جدا نام محمد آلہ وے ویرا اس نبی کو لو دوڑیا پھرنے چل میرے نال اس نبی دے در دولت آدھی آمینہ دے لال علیہ السلام دے در دولت پہنچ چکا ہے آقا علیہ السلام نے بازو تو پکڑے آتے کر لے کے چلے گیا نے ہن کردار ویکھے آجے ایتھے ماں جمعہ ویر آجے جیدے نل ناراضگی ہے بہن آجے نا اسی متھے وٹ پا لینے ساڑھے چہرے سدھے نہیں ہوں دے دروازے تے لین کی آئی ہے تے پرا لین کی آیا ہے جگاں دے پیر علیہ السلام نے بازو تو پکڑ کے گھر لے گیا نے تے جتھے آقا علیہ السلام بہندے نے نا چٹائی ایک کی جگہ پیارے پیغمبر علیہ السلام دا کردار ویکھے آجے آن والا دشمن ہے پیارے پیغمبر علیہ السلام فرمان دینے ہویا دی پیارے آئے میں تیرا میزبان تے تو میرا مہمان ہے اے بیل لئی چٹائی جگہ ہی کوئی ہے آقا علیہ السلام فرمان دینے تو چٹائی تے بے جا میں رب دا نبی تھلئی بے جانا مائے آقا علیہ السلام دا ایک کردار آن والے نے تکے آئے تے اس نہج تے پہنچاند آئے آندہ اشہد اللہ الہ الا اللہ کلمہ پڑھے تے آمینہ دلال دا پروانہ بن جاند آئے اور قرآن اعلان فرما رہے آئے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا أَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ ٹائم ختم ہو جاندہ مضمون نہیں مقدہ ایتھو انشاءاللہ اگلے جمعے شروع کرانگے انشاءاللہ زندگی رہی سارے دوست احباب جلدی پہنچن دی کوشش فرمایا کرو اللہ دی حضور دعائے اللہ سانو سارے آنو کتاب و سنت نو سمجھ کے صحیح معنی دے اندر اے دیتے عمل کرن دی توفیق نصیب فرمائے سبحان ربک رب العزت اما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین